اگر نبی دی عزت ناموس تے حملہ ہویا صدیق کے میں پہرا دیتا مسلمہ دعوے نبوت کیتا صدیق اکبر مسجد نبوی دے وچ تمام صحابہ دا اکٹھ بلا لیا تمام صحابہ موجود ہیں آخری جملے میں دیوڑن اللہ کرے سی سارے حضور پیر سیال دے لنگر چو اپنا حصہ لے کے جاویے بانیان محفل دیتے میرے پیر سیال دا کرم ہوئے ہر غلام جڑا نبی دا غلام آیا بیٹھا ہے چاہے پیر سیال دا اولیاء دا اہل سنت عقیدہ دا جڑا آیا بیٹھا ہے صدیق اکبر دی صداقت دے صدقے مولا علی دی ولایت دے صدقے پیر سیال غریب نواز دے کرم دے نال آج خالی نہ جاوے صدیق اکبر بلا لیا تمام صحابہ دا اکٹھ میرے صدیق نے تمام صحابہ نے فرمایا نبی پاک دی ناموس سے حملہ ہو گیا ختم نبوت سے حملہ ہویا آپ پہرے دا ٹائم آ گیا ایک بوڑھا صحابی کھڑا ہویا بوڑھا صحابی آسمان کر کرنا سائیں امیر المومنین عرض کرنی ہے بول کی عرض ہے سونے میرا گھر بھانٹتے ہیں کوئی کتھوں آیا بیٹھا کوئی کتھوں آیا بیٹھا سونے ساڑھے گھر بھانٹ پورا ڈیرے دور ہیں سونے جوان گئے ان لشکر دے وچ بال گھر جن چھوٹے چھوٹے اسی بال تے بوڑے گھر چاہے آقا اگر اسی بھی واگ جاویے اے چھوٹے بال تے اسی گھرہ وچ ہے وہ جوان آقا لشکر اسامہ وچ گئے ہوئے اگر اسی بوڑے لوگ گھر جناب آپ دے حکم دے چلے جاویے سانو ڈارے ساڑھے گھر جنگلہ وچ بانن ٹبیاں دے گھرن اگر اسی بھی واگ جاویے پچھو اے نوے کہ درندے آ جاویں جانور آ کے ساڑھے بالن کھا جاویں انہاں دھری کے لے جاویں سونے اجازت دیتی جاوے غیرت والا جملہ آخری بندے تک میں دے مڑا کہ مڑ سینہ ٹھری نا مڑ تائید حق ادا کری بڑھڑا صحابی عرض کرتا ہے سونے گھر جنگل اچھے بھانٹ ٹبیاں دے اگر اسی واگ جاویے پچھو جانور آ کے ساڑھے بالن کھا جا سن سونے انتظار کریے جوانن واپس آور دے ویے صدیق فقام آبی بکر صدیق کھانے ہو گئے جلال میں فرمایا اے نبی دا غلام صدیق نو اے گل تے برداشت ہے کہ جانور آ کے ساڑھے بالا نو کھا جاویں میں تے برداشت کر لے سا پر نبی دا دشمن جیندہ بیٹھا ہوئے صدیق برداشت نہیں سجدی و مرشدی سجدی و مرشدی عظمت مصطفیٰ